پئے او اپنا چینل پنجابی وسیب۔ جناب، اک نویں براڈ دے نال میں تہاڈی خدمت چ حاضر ہاں۔ امید کرنا کہ تسی خیر و عافیت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر کر رہے ہوسو۔ تے جناب، کل لاؤں میں ایہہ دن نوں براڈ لے کے تہاڈی خدمت چ حاضر ہوئی دا ہے کہ پنجابی وسیب چینل جیہڑا ہے، ایہہ اپنا واچ ٹائم پورا کر رہیا ہے اور ان شاء اللہ تعالیٰ بہت جلد واچ ٹائم پورا ہون والا ہے۔ جتنے کہ احباب میرے دوست نیں، سجن بیلی متر نیں، جیہڑے میری براڈ تے آندے نیں اور آ کے پیار کردے نیں، جناب، ساریاں نوں ویلکم، جی آیاں نوں، خوش آمدید آکھنے آں۔ تہاڈا بے پناہ شکریہ، تسی براڈ تے آندے ہو، بڑا چنگا لگدا ہے۔ اللہ پاک تہانوں دن دگنی رات چوگنی ترقی دیوے۔ تے جناب، اللہ دے بابرکت نام توں آغاز کریے، جیہدے قبضہ قدرت تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر وچ پئے کیڑے نوں رزق دیندا، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا، ہمیشہ انسان دا بھلا چاہندا ہے اور ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ تے سناؤ، کی حال چال نے؟ طبیعت، صحت، نیت، مال ڈنگر، امی ابو، بھیناں بھائی سارے ٹھیک نے؟ امید ہے کہ بالکل خیر و عافیت نال ہوسن اور اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر کر رہے ہوسن۔ جناب، اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی جا کے ضرور وزٹ کر لینا اگر ٹائم لگ جاوے تاں، کیونکہ اس تے وی کافی سال ہی ہو گئے نے جناب محنت کردے پئے نوں۔ لیکن مونیٹائز تو ہے، اس تے ارننگ ہور جیہڑی ہے نا، اوہ نہ ہوون دے برابر ہے۔ اس واسطے جناب ضرور وزٹ کر لیا کرو۔ تے ویکھنے آں کیہڑے کیہڑے دوست ساڈے نال تشریف لے کے آندے نے اور کیہڑی کیہڑی جگہ توں جناب آندے نے۔ اللہ پاک تہانوں دن دگنی رات چگنی ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے۔ جی، شعر وی آپاں پیش کرنے آں، شعر شامل کرنے آں جناب۔ اج the broad ہے، شعر سنو گے تے ان شاء اللہ تعالیٰ بہت زیادہ لطف آ جائے گا۔ آواز کس طریقے آ رہی ہے؟ اگر آواز دی سمجھ آ جاوے تے فیر مینوں سمجھ آ جانی، فیر میں اپنی گفتگو نوں اگے لے کے چلنا ہے۔ اللہ کرے تے آواز صحیح آ رہی ہووے۔ میں چیک کردا نا آواز۔ میں چیک کردا نا آواز۔ امید ہے کہ تہانوں آواز اچھی آ رہی ہوئے گی۔ اللہ اکبر۔ انصر جناب تشریف فرما ہوئے نے۔ انصر بھائی، ویلکم ہو گیا تہاڈا، جی آیاں نوں، خوش آمدید۔ فیصل آباد دی سرزمین دے نال تعلق ہے، میرے پکے ویور نے۔ رات نوں 8:30 وجے جدوں میں براڈ لے کے آؤنا، ادوں وی انصر بھائی میرے نال ہی ہوندے نے اور بے حد شکریہ۔ خیال ٹی وی یوٹیوب چینل ہے اپنا، اوہ تے کر چک، ایہہ اپنا پنجابی وسیب اپنا واچ ٹائم پورا کر لیا۔ دوسرا چینل تے مونیٹائز ہے، لیکن اس تے ویوز دی بڑا مسئلہ بنیا، ویوز بڑے گھٹ آ رہے نے۔ تے انکھاں والے میرے باپ حیاتی وچ، حوصلیاں دے ہار پوائے غربت نوں۔ بالکل جناب، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ تے دو چار شعر میں تہاڈی سماعت دی نذر کردا، ابیات اور کوئی حمدیہ کلام اور کوئی گلاں باتاں۔ ان شاء اللہ تعالیٰ جتنے کہ لوگ آ رہے ہو، ساریاں نوں جی آیاں نوں، خوش آمدید۔ براڈ نوں لائک کر دینا، لائک کرن نال تہاڈا کوئی وی نقصان نہیں ہونا، تہاڈے بھائی دا فائدہ ہو جانا۔ تے کر دتی کرو۔ نیندر آون توں پہلے تیرا نام لیا سی، کھلی اکھ تے پہلے تیرا نام لیا سی۔ جیون پینڈا کرنا اودوں سوکھا لگے، جد وی اوکھے ویلے تیرا نام لیا سی۔ جناب، بے پناہ شکریہ، جتنے کہ احباب براڈ تے ہو، تہاڈا بے پناہ شکریہ۔ انصر بھائی، تہاڈا شکریہ۔ سناؤ، کی کم کردے ہو؟ اور جدوں میں ویکھنا تسی آن لائن ہی ہوندے ہو، کوئی آن لائن ورک کر رہے ہو، ایہہ وی ضرور جناب سانوں دس دینا بھئی آن لائن ورک کردے ہو یا کہ اس توں علاوہ کوئی کم کردے ہو۔ اور فیصل آباد بڑا خوبصورت تے بڑا جناب انکھاں والا شہر ہے۔ اللہ پاک میرے فیصل آباد ہمیشہ سلامت رکھے۔ ایہو شے ہے وافر اساں فقیراں کول، پیار دی جنوں لوڑ اے ساتھوں لے جاوے۔ جگ دے پالن ہار دی اپنی مرضی اے، جینوں جتھے رکھے جیہڑے حال دے وچ۔ ایہہ جناب ہن ابیات، اور ایہہ پنجابی شاعری دی اک صنف ہے ابیات۔ تے جناب تہانوں براڈ چنگی لگ رہی ہوئے گی۔ پہلی گل تے ایہو سوچن والی ہے، مقصد کی ہے ساڈا ایتھے آون دا؟ اگر اک اک گل، اک اک شعر دے اتے جناب مینوں کالاں موصول ہو رہی۔